بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن بطش ربك لشديد. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے. درود و سلام امام کائنات امام اعظم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے ہے. قرآن پاک دی جو آیت میں تسا احباب دے سامنے تلاوت کیتی ہے، اللہ پاک نے اس آیت اندر فرمایا لوگوں میری پکڑ بڑی سخت ہے. رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے کہ اللہ پاک کافر نو بے حیا نو، کافر قوم اور بے حیا قوم، فرمایا کہ اللہ پاک ٹھل دے دیندہ ہے، ڈور ٹھلی چھڑ دیندہ ہے. تو جدوں پھر اللہ پاک ڈور نو کھچ دینے اپنی پکڑ اندر اپنے شکنجے اندر لے کے ہوندے نے، تو پھر کوئی بھی بندہ اللہ دی پکڑ تو چھڑان والا نہیں ہویا کرتا. اور کوئی بھی قوم، کوئی بھی بندہ، کوئی بھی قبیلہ یا ملک اللہ پاک دی دتی ہوئی مہلت نو اپنی طاقت نہ سمجھے. ایدے اندر مسلمان بھی شامل ہے، مرد بھی شامل ہے، عورت بھی شامل ہے، کافر بھی شامل ہے، مشرک بھی شامل ہے. کوئی بھی بندہ، کوئی بھی قوم، کوئی بھی ملک اللہ پاک دی دتی ہوئی مہلت نو اپنی طاقت نہ سمجھے. اے نہ سمجھے کہ مینوں مہلت ملی ہے تے میں اس مہلت تے طاقت تے میں فرعون بن جاواں، قارون بن جاواں، یا سرکش گھوڑا بن جاواں، اللہ دی بغاوت کراں، اللہ نو ناراض کراں. انج نہیں. فرمایا ہے جڑی تانوں مہلت دتی ہے نا، اے مہلت اندر مسلمان واسطے تے بہتری ہے تے غیر مسلم کافر واسطے، بے حیا واسطے، مشرک واسطے بہتری نہیں. فرمایا کہ اسی چاہنے ہاں کہ اپنا پیالہ گناہاں نال تے ظلم نال مزید بھر لوے. تے اللہ پاک فرماندے نے ان بطش ربک لشدید. پھر جدوں ساڈی پکڑ ہوندی ہے نا، کوئی بھی بے حیا کافر مشرک بچ سکدا نہیں، بچ سکدا. اور حالیہ دنوں دے اندر اے تقریباً 2-2.5 سال دے عرصے اندر اسرائیل نے امریکہ دیاں سازشاں دے نال فلسطین دا، غزہ دا جو حال کیتا ہے میرے اور تواڈے سامنے. تو آج اللہ پاک نے امریکہ نو اپنی پکڑ اندر لے آندا ہے. فلسطینی مظلومی بچیاں دیاں بد دعاواں، رونا، بلکنا
اللہ پاک نے عرش نو ہلا دیتا ہے۔ آج تقریباً 15-20 دن ہو گئے نے امریکہ دے اندر جو اگ لگی ہے جہنم نما نقشہ بیان ہوندا پیا ہے، ساریاں پاوراں طاقتاں فیل ہو گئیاں نے، ہلے تک اگ دے اتے قابو پا سکے۔ فرمایا اِنَّ بَطْشَ رَبِّكَ لَشَدِید، میری پکڑ بڑی سخت ہے، تے محلت تو پہلا اپنی اصلاح کر لو، تے جدو ساڑی پکڑ آ گئی تے پھر اسی کتے دائیں بائیں دوڑن دینا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ منو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ، اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک دے نازل گون والا اللہ دا قرآن فرمایا اِنَّ بَطْشَ رَبِّكَ لَشَدِید۔ اللہ پاک دے قرآن دا دوسرا مقام فرمایا اِنَّ کَیْدِ مَتِین۔ پہلی آیت اندر اللہ پاک نے فرمایا لوگو میری پکڑ بڑی سخت ہے، میری پکڑ بڑی سخت ہے، اور دوسری آیت اندر فرمایا اِنَّ کَیْدِ مَتِین، فرمایا میری پکڑ بڑی مضبوط ہے، اور تیسری آیت اندر اللہ پاک فرماتے نے فرمایا اِنَّ أَخْذَهُ عَلِيمٌ شَدِید۔ فرمایا کائنات دے لوگو جنوں میں پکڑ لواں، فرمایا اِنَّ أَخْذَهُ عَلِيمٌ شَدِید، فرمایا میری پکڑ بڑی دردناک تے بڑی سخت ہے۔ اللہ تے اللہ پاک فرماتے نے میری پکڑ تو پہلا ظالماں نو چاہیے، کافراں نو چاہیے، مشرکاں نو چاہیے، جیڑا فرعون بنے ہے، قارون بنے ہے، جناب سرکش گوڑا بن گیا ہے، بغاوتاں کردہ پیا ہے، نافرمانیاں کردہ پیا ہے، انہوں چاہیے میری پکڑ تو پہلا اپنی اصلاح کر لوے۔ آئیے قرآن پاک نے 7 قوماں دا ذکر کیتا ہے جنہ تے اللہ دی پکڑ آ گئی ہے، پھر کوئی بھی بچا نہیں سکیا۔ سب تو پہلی قوم اللہ پاک دے پیغمبر حضرت نوح علیہ السلام دی قوم میں کر کے سیدنا نوح پیغمبر نے اپنی قوم نو 950 سال تک اللہ دی توحید دی دعوت دیتی، اللہ دی وحدانیت دی دعوت دیتی، لوگاں نو دسیا لوگو اللہ ایک جے، رب ایک جے، او دے در تے آ جاؤ، او دا شریک کوئی نہ بناؤ، ادیاں عبادتاں دا حصہ غیراں دے اگے تقسیم نہ کرو۔ اللہ سمجھان دے رہے، دن بھی لوگاں نو سمجھایا، رات بھی لوگاں نو سمجھایا، ہر لمحہ ہر پل لوگاں دی اصلاح کرن دی کوشش کیتی۔ چند ایک لوگ نے جڑے مسلمان ہوئے نے، چند ایک لوگ نے جنہاں نے اللہ دی وحدانیت نو منیا، اللہ دے نبی دی ذات تے ایمان لے کر گیا دا 950 سال تو بعد ہن اللہ پاک دے پیغمبر اللہ پاک دے نال ہم کلام عرضاں کر دینے، دعاواں تے بد دعاواں تے التجاواں کر دینے۔ اللہ اے تیرے بندے نے انہاں دا آپے حساب کر لے گن تو، اللہ سوڑیا میری تے من دے سن دے نہیں، مینوں تے کسے جناب سمجھ دے نہیں۔ اللہ
اللہ پاک نے فرمایا ٹھیک ہے نو پیغمبر ہن اسی آپ ہی انہاں نوں پوچھ لینے آپ ہی انہاں دا حساب لگا لینے ہن میں جانا تے اے جانن میں انہاں دے نال کی کرنا ہے اللہ پاک نے فرمایا نو پیغمبر ایک کشتی بنا لے اللہ اللہ کشتی بناؤں دے پینے تے لوگ لاگوں دی ننگ دینے ٹھٹھا تے مداد کر دینے آندے نے نو پیغمبر کہت سالیاں پہیاں ہویاں نے پانی دا قطرہ پین واسطے لب دا کوئی نہیں ایک کتھے کشتی چلائیں گا ریت تے کشتی چلائیں گا پہاڑی تے کشتی چلائیں گا ٹھٹھا تے مداد کر دے رب دے پیغمبر اللہ پاک مرداں کر دینے اللہ ٹھٹھا تے مذاق کر دے پہ فرمایا کوئی گل نہیں میرا پیغمبر غم نہ کر تھوڑی دیڑنے اللہ اللہ کشتی تیار ہو گئی فرمایا ہر قوم دا ہر جاندار دا ایک ایک جوڑا اس کشتی اندر بٹھا لے ایتھے میں ایک گل کرنا چاہنا رب دے پیغمبر نے انج کر کے جناب رب دے پیغمبر نے کتا بھی بٹھا لیا خنزیر بھی بٹھا لیا چڑیا بھی بٹھا لئی کوا بھی بٹھا لیا انسان بھی بٹھا لیا نہیں بٹھایا تے مشرک نہیں بٹھایا میں تفسیر دے گوالے نڑ گل کرنا چاہنا میرے پائی پتہ چلیا اس نقطے دی اندروں مشرک بندے تو اللہ دی زمین تے کتا بھی چنگا ہے خنزیر بھی چنگا ہے جڑا مشرک بندہ ہے اللہ دی نظر اندروں دی کوئی اہمیت نہیں اللہ دی نظر اندروں اس بندے دی کوئی اوقات نہیں اللہ فرمایا ہر جاندار نو بٹھا لے مشرک نو نہیں بٹھانا شرک کرنے والے نو نہیں بٹھا لیا اللہ پاک نے اج جناب والا آسمان نو حکم دیتا ہے پانی برسانا شروع کر دے انّا بطش ربک لشدید اللہ دی پکڑ آ گئی ہے اللہ دی گرفت آ گئی ہے انّا قید متین آسمان نو حکم دیتا پانی برسانا شروع کر دے پانی برسنا شروع ہو گیا ہے اور نال زمین اللہ نے حکم دیتا ہے پانی اپنے اندروں نکالنا شروع کر دے آسمان تو بھی پانی ہوندہ پہ ہے زمین دے نیچوں بھی پانی نکلدہ پہ ہے مفسرین فرماتے نے تنوراں دے اندروں پانی نکل آیا ہر پاسے پانی ہی پانی ہو گیا کسے دے گٹیاں تک پانی کسے دے گوڑیاں تک پانی کسے دے پیٹ تک پانی کوئی پانی دے اندر گوتے کھاندہ پہ ہے اسے عالم اندر عوام گرک ہندی پئی ہے عوام تباہ و برباد ہندی پئی ہے انّا بطش ربک لشدید رب دے پیغمبر رب دی پکڑا گئی ہے اپنے بیٹے کنانو 4 بیٹے نے حضرت نوح پیغمبر نے ایک بیٹا مشرک ہے کنان دلا میں فرمایا پترا آنا کلمہ پڑھ لے آنا میرا مرید بن جاؤ آنا رب دی توحید ایمان لے کر کے آ جا اوے میرے پترا میرے کول برداشت نہیں ہوئے گا جدو میری آنکھاں دے سامنے گوتے کھائیں گا جدو گرک ہو جائیں گا جان دیو پتر جتنا مرضی نا فرمان ہوئے باپ ہی ہویا کر دے ماں تے ماں ہی ہویا کر دیئے نا اللہ پاک نے ماں باپ دا رتبہ بڑا آلہ بنایا رب دے پیغمبر فرمان دینے اوے میرا پتر آنا کلمہ پڑھ لے کشتی اندر سوار ہو جا بیٹا نا فرمان باغی بغاوت کرنے والا فیرون تے سرکش گوڑا بنے ہے آندھے بابا کنج دیاں گلاں کردہ پہ ہے اے چوتی پکاڑ نظر نہیں ہوندہ میں ادھتے چڑھ کے اپنی جان بچا لوانگا فرمایا کم لیا پترا آج جوتی پہاڑ تے بھی کوئی نہیں بچے گا ہر پاسے پانی ہو جائے گا انّا بطش ربک لشدید اللہ دی پکڑا گئی ہے آج زمین تے بچے گا او جڑا رب نو ایک من لے گا جڑا رب دیاں فرما برداریاں
کرنیاں شروع کر دے گا۔ اے جو جودی پگاڑ تے چڑھ گیا پتر، پانی بلندہ پہ ہے، پانی دے اندر ایک گوتا لگی ہے، دوسرا گوتا لگی ہے، چھال بجیے تے پانی دی نظر ہو گیا ہے۔ اے جو جناب گوتے کھاندہ پہ ہے، رب تے پیغمبر آخر باپ سڑنا اکھاں ٹول پہیاں رو کے اللہ نال دعاواں کر دینے، اللہ تیرا وعدہ ہے میں تیری آلو یالوں بچا لوانگا، اللہ کرنا کرم کرنا، اللہ میری آنکھاں دے سامنے میرا بچہ رڑدا پیا، اللہ میری آنکھاں دے سامنے میرا بچہ گرک کندہ پیا ہے، مولا بچانا میرے پتر نو بچانا آج۔ اللہ پاک فرما دینے اوے منو پیغمبر گل سن، تیری اہل تے عیال اوے جڑا میرا کلمہ پڑھے گا، جڑا میرا کلمہ نہیں پڑھے گا وہ تیری آل تے اولاد نہیں ہو سکتی۔ نو پیغمبر گل سن، اگر ہون اپنے پتر دا ترلا مارے آ، انہا بادشاہ ربی کا لشدید میری پکڑ آ گئی ہے، اگر ہون اپنے پتر واسطے شفارشہ کی دیا من الجاگلین نبیاں دی صاف چوں کڑ کے تینو جاگلہ دی صاف اندر شامل کر دوانگا۔ اللہ اکبر، اللہ فرمایا انہا بادشاہ ربی کا لشدید، رب دی پکڑ آ جائے تے پھر نبی بھی اپنے پتر نو بچا سکدا، رب دی پکڑ آ جائے تے پھر نبی بھی اپنی بیوی نو بچا سکدا۔ ڈریا کرو کہ کتے رب دی پکڑ نہ آ جائے۔ اج لوگ اتھے نبی کچھ نہیں کردا پیا، نبی دی آنکھاں دے سامنے پتر تباہ و برباد ہو گئے، ہلاک ہو گئے، بچا سکے تے اج کئی لوگ نے رب دی پکڑ آ بھی گئی تے آندے نے اے خدا کے پکڑے چھڑائے محمد کے پکڑے چھڑا کوئی نہیں سکتا۔ میرے بھائیو جملہ شریعت دناڑے دا کوئی تعلق، رب دے پیغمبر نو 950 سال اللہ دی تبلیغ کی تھی، اپنے پتر نو بچا سکے، اپنی بیوی نو بچا سکے نہیں بچا سکے، اور نال نہ بیوی تے بچہ سامنے گرک ہوئے۔ اللہ پاک نے فرمایا تیرے لگ دی کچھ نہیں، کیوں؟ کیونکہ تیری آل اولاد ازواج اونے بیوی یو ہو سکتی گے جیڑی تیرا کلمہ پڑھے تینو اللہ دا نبی تے جڑا مشرک ہے دا مسلمان نال کوئی تعلق۔ اللہ اکبر۔ اور اتنا ایک بڑی پیاری گل تفسیر اندر حضرت شیخ سعدی رحمت اللہ علیہ نے فرمائی، اللہ اکبر، اللہ جدو رب دے پیغمبر نے اپنے بیٹے نو کیا یا بنی ارکب معنا ولا تکن من الکافرین، اے میرا پتر گل سننا، کافران دا ساتھ چھڑ دے، آ کلمہ پڑھ کشتی اندر سوار ہو جاؤ۔ اے اندہ بابا میں انہاں دا ساتھ نہیں چھڑنا۔ حضرت شیخ سعدی رحمت اللہ علیہ جڑا نقطہ سمجھان دینے فرمان دینے لوگو صحبت دا بڑا سرویا کر دے، بیٹا نبی دے کافران دی بیڑی بے گیا ہے، کافران دی صحبت دا سروے کو نال کافران دی صحبت اندر چلا گیا ہے، بیٹا رب دے پیغمبر دے صحبت دا اتنا سر ہے کہ کافران دی صحبت اندر مل کے اپنے باپ دا کلمہ چھڑ دیتا، اپنے باپ دا ساتھ چھڑ دیتا، نتیجہ کی نکلے ہے واسلے جگنم ہو گیا ہے۔ حضرت شیخ سعدی فرمانے نے لوگوں صحبت دا بڑا سرویا کر دے، اپنیاں اولاداں تے خاص توجہ دیا کر، ویکھیا کر کتے تیرا بیٹا کتے تیری بیٹی گندی مجلس تے اختیار نہیں کر گئی، کتے تیرا بیٹا تے بیٹی گندے لوگاں دی صاف اندر تے شامل نہیں ہوگے۔ اور پھر ایک اللہ والے نے ہنج کیا اللہ اللہ چنگی صحبت ایویں جے میں دکان اتارا
چنگی صحبت ایویں جویں دکان اتارا سودا لئیے یا نہ لئیے خوشبواں آن ہزاراں گندے بندے دی صحبت ایویں جویں دکان لوہارا کپڑے کنج کنج پویں پئیے چڑکا آن ہزاراں حضرت شیخ شادی فرمانے نے لوگو صحبت دا بڑا اثر ہوندا ہے نبی دا بیٹا ہے صحبت کافراں دی مل گئی ہے تے ایمان تو جنت تو محروم ہو کے جہنم چ ٹر گیا آج سیانے حضرت وہ کوئی گل نہیں مشرک ہی ہے نا وہ کوئی گل نہیں کافر ہی ہے نا وہ دا کوئی گل نہیں ساتھ ملے ہے آپ پہ آستہ آستہ وہ ٹھیک ہو جائے گا وہ ٹھیک ہووے یا نہ ہووے مگر تیرے بچے دا بیڑا گرک ضرور اللہ اکبر اللہ اے تے پہلی قوم سے ان بطش ربک لشدید اللہ دی پکڑ آئی اللہ نے تباہ و برباد کر دیتا بیڑا گرک ہو گیا شرک دی وجہ تو پکڑ آئی ہے اللہ اکبر اللہ اور اگلی قوم عاد حضرت جناب والا حود علیہ السلام اس پیغمبر دی قوم عاد دا نام اللہ پاک نے بڑا بڑا قد عطا کیتا ہے نا شریع حدیث پاک دے اندر تفسیران دے اندر انہاں دا قد کھجوران دی منند لکھے آئے نا 60 ہاتھ انہاں دا قد دے نا اللہ 40 ہاتھ یعنی کہ پورے گبرو جوان کڑیل نے اللہ اکبر اتنا قد دینا اور جناب والا بڑے بڑے چوڑے جسم لینا اللہ اکبر اللہ دے پیغمبر دیاں بغاوتاں شروع اللہ دیاں نافرمانیاں شروع اللہ اور دل اندر خیال ہے اللہ پاک نے قد بھی بڑا دیتا ہے نا اللہ نے مال بھی بڑا دیتا ہے اللہ نے حسن بھی بڑا دیتا ہے لڑائی ہو جان دیتی ہیں کر کے جناب پورا پہاڑ چک دے تے چک کہ اگلی قوم تے سٹ دیں دے کوئی بھی قوم انہا دنار مقابلہ نہیں سی کر سکتی اللہ اکبر قوم عاد این کر کے جناب متکبر بن گے سرکش گو گے اللہ دیاں بغاوتاں کرنیاں شروع کر دیتیاں رب دے پیغمبر حضرت حود نے بڑا سمجھایا فرمایا لوگوں ہنج نہ کرو انہا بطش ربک لشدید اللہ دی پکڑ بڑی سخت نہ ایک نہیں منی ایک نہیں سنی اللہ دا عذاب آ گیا اللہ دی پکڑ آ گئی اللہ پاک نے انہا تے قید سالیاں مبتلا کر دیتیاں قید سالیاں انہا تے آ گئیاں ہن جناب والا جو لب دے کھائی جاندے حلال گرام دی تمید ختم ہو گئی ہے نا اللہ حتیٰ کہ درختان دے پتے کھانے شروع کر دیتے نے کئی دن تک قید سالیاں نہ تے مسلط رہیاں ہن جناب والا ہنج کر کے جناب ہن پریشان نے کی کرنا چاہیے رب دے پیغمبر فرماتے نے لوگو ہلے بھی آ جاؤ اللہ دے در تے شرک نہ کرو تکبر نہ کرو لوگاں نہ لڑائیاں تے جھگڑے نہ کرو آ جاؤ رب کولوں کلے بھی معافیاں مانگ لو اللہ معاف کر دے گا اللہ معاف کر دے گا اللہ نہیں سنی تے نہیں منی اللہ پاک نے کون انہاں نو اپنی پکڑ دے لپیٹے اندر لے لیا انہاں کئی دی متین اللہ دی پکڑ بڑی سخت نا اللہ دی پکڑ بڑی مضبوط نا اللہ پاک نے 7 راتاں تے 8 دن انہاں تے طوفان تے اندھیری چلا دیتی ہے نا ہوا چلا دیتی ہے اس قدر تیز گواہ نا اس قدر تیز طوفان نا اللہ اکبر ہوا دے اندر انج کر کے اٹھ دینے ہوا بلندیاں تے لے جان دیئے انج جناب والا پھر زمین تے سٹ دیئے نا انج جناب سر الگ ہو جاندہ ہے تاڑ الگ ہو جاندہ ہے 7-8 دنوں تو بعد
ہوا بند ہوئی نا، طوفان بند ہویا نا، رب دے پیغمبر حضرت محمد الرسول اللہ فرما دینے انج زمین تے لیٹے نے جس طرح درخت نو انج زمین تو اخاڑ کے سٹیا گندہ نا، انہا بطش ربک لشدید، جدوں اللہ دی پکڑ ہوں دیئے نا، اللہ پاک دے سامنے بڑیاں بڑیاں طاقتاں ناکام ہو جاندیاں نے، بڑے بڑے قد ناکام ہو جاندے نے، بڑیاں بڑیاں جناب والا تکبر ہنج کر کے خاک ہو جاندے نا، انہا بطش ربک لشدید۔ میرے بھائی اللہ دی پکڑ تو پہلا پہلا اپنی اصلاح کر لے، اللہ دی پکڑ تو پہلا پہلا اپنا تکبر ختم کر دے، اللہ دی پکڑ تو پہلا اللہ دے گھر اندر آکے سجدہ ریز ہو جا۔ اے دوسری قوم، آئیے تیسری قوم، اس قوم دا نام قوم سمود گئے، حضرت صالح پیغمبر دی قوم میں نا انج کر کے ڈیمانڈ کی تھی، انج کر کے حضرت صالح دے کوڑائے آکے آنتے نے اسی کلمہ تاں پڑھاں گے، اگر اے سامنے جڑا پہاڑ ہے ایتی اندروں ایک اونٹنی نکلے، اونٹنی دے نال ایک بچہ بھی ہوئے اور اونٹنی دودھ دیندی ہوئے نا، اسی اوزا دودھ پیوانگے تھے کلمہ پڑھ لوانگے۔ رب دے پیغمبر نے دعاواں کی دیا، انہاں دا مطالبہ پورا ہو گیا، رب دے پیغمبر نو اللہ نے معجزہ عطا کر دیتا ہے نا، اونٹنی نکل آئیے نا، نال ایک بچہ ہے نا، ہن دودھ جناب اونٹنی دے رہی ہے، ایک دن دودھ ایک قوم سمود پین دیئے نا، اور ایک دن اونٹنی پانی پین دیئے نا، انج نظام چل داریا، حتیٰ کہ اس نوبت تے پہنچ گئے، دودھ نال انج آپھر گئے، دیسی کیوں بھی جمع گندہ پہ ہے، دودھ ویچ دے پہ، غربتاں ختم ہو گئیاں، امیریاں مل گئیاں، ہون کی کیتا ہے نا، اونٹنی دیاں لتا کٹ دیتیاں نے، بچہ انج اللہ پاک نے جناب اپنے حکم نال انج جناب بچہ ختم ہو گیا ہے نا، رب دے پیغمبر حضرت صالح نو شہید کرن دی کوشش کی تھی ہے نا، انہا بطش ربک لشدید، اللہ دی پکڑ آ گئی ہے۔ اللہ پاک نے انج کر کے رب اپنے پیغمبر نو فرمایا، صالح پیغمبر انہاں نو گن اعلان کر دے، دس دے اللہ دی پکڑون والی یہ تواڈے تھے، انج اپنے اپنے گھراں دے اندر بیٹھے نے، اللہ اللہ جیڑا جس حالت اندر زوردار چیخ آئیے نا، زمین تے زلزلہ آیا، اللہ دے حکم نال حضرت جبرائیل نے اس قدر زوردار چیخ لگا آئیے نا، کنہ دے پردے پھٹ گئے، کلیجے پھٹ گئے، جیسے حالت اندر نے اسے حالت اندر دنیا تو ٹر گئے، برباد ہو گئے، ختم ہو گئے۔ انہا بطش ربک لشدید، اللہ دا قرآن کہندہ پہ ہے، اللہ دی پکڑ بڑی سخت ہے، کوئی جتنی مرضی قوت والا ہے، طاقت والا ہے، اللہ دی پکڑ دا مقابلہ کر سکتا نہیں کر سکتا۔ قوم عاد اور قوم سمود اللہ نے بڑے بڑے قد دیتے، بڑیاں بڑیاں طاقتاں دیتیاں، تے جدو رب دی پکڑ آئیے، قد طاقتاں تکبر جسامت کوئی کام آ سکیا، بلکہ جتنی انہاں دی قوت ہے طاقت ہے، رب نے اوٹائی سخت انہاں تے عذاب پہ جی ہے، جتنی انہاں دی طاقت زیادہ ہے انی رب دی پکڑ بھی انہاں تے زیادہ۔ فرمایا انہا بطش ربک لشدید، اللہ دی پکڑ بڑی سخت جے، تے اللہ نے جڑی مولت دیتی ہے اس مولت تو فائدہ اٹھاؤ، اپنی طاقت نہ سمجھ، تے جڑی طاقت سمجھ دیئے قوم تو آڈے سامنے امریکہ ہے۔ اللہ اکبر، اللہ حضرات دیوکار تین قوماں دا ذکر ہو گیا، قوم نوح تے قوم عاد تے قوم سمود، اگلی قوم قوم لوط۔ اللہ اللہ
اے جان دی حضرت لوط پیغمبر دی قوم پہلیاں قومہ دا گناہ شرک تے تکبر تے یا اللہ پاک دے معجزے دا قتل کر دیتا ہے نا اس قوم دا گناہ کیے حضرت لوط پیغمبر دی قوم اس قوم دا گناہ ہے مرد نال بد فیلیاں کردہ پہ ہے عورتاں نو چھوڑ دیتا ہے مرد نال اپنی حوث پوری کردہ پہ ہے اللہ اکبر آج ساڑھے معاشرہ بھی آئے دن کوئی نہ کوئی خبر انج دی مل دیئے فلان جگہ تے لڑکے نے لڑکے نال فلان جگہ تے فلان بندہ لڑکا سی لڑکی بن گیا فلان جگہ تے لڑکی لڑکا بن گیا اللہ اکبر دعا کرو کہ اللہ سانو انہا گناہوں تو محفوظ فرمائے اگر انہا دی عذاب تے پکڑ آ سکتی ہے کام ساڑھے بھی ایڈے چنگے اللہ اکبر اللہ حضرت لوط پیغمبر قوم بد فیلیاں کر دیئے مرد ناڑ اللہ پاک دے پیغمبر نے بڑا سمجھایا فرمایا لوگو انج نہ کرو اللہ پاک دیا نافرمانیاں نہ کرو اللہ دی مولت نو اپنی طاقت نہ سمجھو بغاوتہ نہ کرو رب دے پیغمبر نو مارنا شروع کر دیتا رب دے پیغمبر نو جٹلانا شروع کر دیتا اللہ اکبر اور اللہ دی پکڑ آ گئی انہا بدشا ربی کا لشدید اللہ پاک نے فرشتیاں نو بھیجیا حضرت جبرائیل علیہ السلام آئے اللہ پاک نے فرمایا انہا دا نشانہ وہ نشان ختم کر دینا ہے انہا نو تباہ و برباد کر دینا ہے اللہ سونیاں کی کرنا ہے فرمایا زمین نو انج کر کے اٹھانا ہے آسمانہ والے کر کے جانا ہے اور پھر زمین نو الٹا کر دینا ہے حضرت جبرائیل علیہ السلام نال رب دے دیگر فرشتے آئے نے اینج کر کے جناب انہا بادشاہ ربی کا لشدید اللہ دی پکڑ آ گئی ہے حضرت جبرائیل نے اینج کر کے اپنے پنجے نال زمین نو اکھاڑے ہے زمین نو کریدے ہے اینج کر کے کھگے ہے زمین نو پٹ لے ہے آسمانہ والے کر کے چلے گئے نے تے اتھے جا کر کے بلندیاں دلے جا کر کے اینج زمین نو الٹا کر دیتا ہے نا اور جناب والا اینج سٹ دیتا ہے اور اللہ تعالیٰ دا قرآن اللہ دے نبی فرما دینے فرمایا ہر پتھر تے ہر کافر دا نام لکھے آئے نا زمین نو الٹا کرن تو بعد انج آسمانہ تو پتھران دی بارش اللہ نے کر دیتی ہے ہر پتھر تے ہر کافر دا نام لکھے آئے انہا بطشا ربی کا لشدید اللہ پاک دیاں بغاوتاں کیتیاں نے اللہ دیاں نافرمانیاں کیتیاں نے اللہ دی جدو پکڑائیے اللہ پاک نے صفحہ ہستی تو نام و نشان مٹا دیتا ہے اللہ پاک نے نشان عبرت بڑھا دیتا ہے فرمایا انہا قیدی متین لوگو اللہ دی پکڑ بڑی مضبوط ہے اللہ اس مولت نو اپنی طاقت نہ سمجھو بلکہ اپنی اصلاح کر لو چار قوم ماندہ ذکر ہو گیا اگلی قوم کے لیے فرمایا قوم شعیب دا گناہ حضرت شعیب پیغمبر دی قوم وَلَا تَنْقُسُ الْمِكْيَالَ وَالْمِيزَانَ انہا دا گناہ کیے شرک بھی کر دینے تے ناپ تول اندر کمیاں پیشیاں بھی کر دینے شرک بھی کر دینے تے رقم پوری لین دینے تے چیز کم دین دینے اللہ دے پیغمبر بڑا سمجھا دینے فرمایا لوگو شرک نہ کرو ناپ تول اندر کمی پیشی نہ کرو وگرنہ اللہ دی پکڑ آ جائے گی اللہ دا عذاب آ جائے گا ایک نہیں سنی اگوان دینے شعیب پیغمبر تو آنا ہے کہ اسی ماڑے غریب ہو جائیے تو آنا ہے کہ اسی تجارت اندر انہا فیدہ نہ لے سکیے رب دے پیغمبر فرمان دینے تجارت اندر فائدہ ضرور لو اللہ نے تجارت اندر فیدہ رکھے ہے مگر
مگر جنج تسی کمائی کرتے ہو انج نہ کماؤ اللہ اللہ ناپ تول پورا پورا کرو نا آج ویکھو تے صحیح نا ساڑھے معاشرے اندر بھی یہ گناہ پایا جاندہ ہے کہ نہیں پایا جاندہ اللہ اللہ رقم لین والا پوری لیندہ پہ ہے چیز 2 نمبر دیندہ پہ ہے رقم لین والا پوری لیندہ پہ ہے چیز دا جناب والا جو وزن کم دیندہ پہ ہے فرمایا وَلَا تَنْقُصُ الْمِكْيَالَ وَالْمِيزَانَ فرمایا ڈر جاؤ اللہ دی پکڑ آ گئی تے پھر توانوں کوئی بچان والا نہیں ہوئے گا پھر توانوں کوئی چھڑان والا نہیں ہوئے گا نہیں منی نہیں سنی اللہ دی پکڑ آ گئی اللہ دا عذاب آ گیا اللہ پاک نے نہ تے 7-8 دن گرمی مسلط کر دیتی ہے نا جہنم دا سانس نہ تے مسلط کر دیتا ہے نا کمریاں دے اندر انہاں نو جناب والا گرمی لگ دی پئی ہے تہ خانیاں دے اندر گرمی لگ دی پئی ہے درختاں دے سائے دے نیچے گرمی لگ دی پئی ہے دل گھبراوندا پیا ہے گھبراہٹ دی بینا اللہ اللہ پریشان تے غم دے مارے کی کریے کی نہ کریے رب دے پیغمبر فرماتے نے اِنَّا بَطْشَ رَبِّكَ لَشَدِيدٌ اے اللہ دی پکڑ دے اثار نے اللہ دی پکڑ دیا نشانیاں نے اللہ پاک دے گھڑوں معافیاں مانگ لو توبہ کر لو ہلے بھی اپنی اصلاح کر لو اللہ اللہ ایک نہیں منی ایک نہیں سنی انج کر کے جناب ہون انج کالے بدل آئے نے نا میدان اندر چلے گئے نے اے بدل جڑا ہے نا ہونے برسے گا گرمی دور ہو جائے گی مگر کتھوں انہیں برسنا نہیں بلکہ اللہ دا عذاب لے کر گیا ہے اللہ دی پکڑ آ گئی ہے انج ساری قوم میدان اندر جمع ہو گئی ہے اس بدل دے نیچے اللہ پاک نے زمین نو گم دیتا ہے نا زلزلہ آ گیا اذا زلزلت الارض زلزالہا زمین نے ہلنا شروع کر دیتا ہے نا اس بدل دے اندروں آگ دی انگیارے ڈگنے شروع ہو گئے نے آگ دے شولے ڈگنے شروع ہو گئے نے آگ جنا برسنا انہ تے شروع ہو گئی زمین گلدی پئی ہے آسمانہ تو آگ برستی پئی ہے اِنَّا بَطْشَ رَبِّكَ لَشَدِيدٌ وَلَا تَنْقُصُ الْمِكْيَالَ وَالْمِيزَانَ ناپ تول اندر کمی دی وجہ تو اللہ دی جدو پکڑائی ہے اللہ پاک نے نام و نشان انج جلا کے راہ کر دیتا ہے صفحہ ہستی تو مٹ گئے نشان ختم ہو گیا میرے بھائی اپنی اصلاح کرنا اللہ پاک دی پکڑ تو بچ جا اللہ پاک دی پکڑ بڑی سخت ہے نا اللہ اللہ 6ویں قوم کیڑی ہے نا حضرت موسیٰ پیغمبر دی قوم انہوں قوم موسیٰ بھی کیا جاندہ ہے قوم فرعون بھی کیا جاندہ ہے اللہ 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 پاک نال شرک کر دینے فرعون نو اپنا خدا مننے آئے نا فرعون نو اپنا الہ مننے آئے نا آندھنے آئی ساڑا خدا ہے ایدی عبادت کرنی ہے ایدے سامنے نظر و نیاز ایدے گٹے گوڑے چمنے نے اللہ دے پیغمبر بڑا سمجھان دینے اللہ اکبر اللہ دے پیغمبر دی ایک گال نہیں سن دیتے نہیں مان دے اللہ پاک دے پیغمبر اللہ پاک نے فرمایا موسیٰ پیغمبر کا منع کر اسی آپ یہ انہوں پوچھ لینے آؤ آپ یہ انہوں دی پکڑ کر لینے آؤ اللہ پاک نے پہلا چھوٹے چھوٹے عذاب انہوں تے مسلط کیتے کتے پانی دے سلاب دا عذاب آ گیا ہے کتے جناب والا ٹڈی دا عذاب انہوں تے آ گیا ہے کتے خون دا عذاب انہوں تے آ گیا ہے کتے جوان دا عذاب انہوں تے آ گیا ہے کتے قید سالیاں دے شکار ہو گئے نے چھوٹے چھوٹے عذاب بھی بے کر کے اپنی اصلاح نے کی تھی میرے بھائی جانی تھے میں ایک پیغام دینا چاہنا اگر تیری میری زندگی اندر سیلاب ہے اس سیلاب تو سبق سکھیا کرنا کہ اللہ پاک مینوں تے تینوں پیغام دینا چاہندے نے اگر زلزلہ ہے ایدے تو سکھیا کر اللہ پاک مینوں تے تینوں کچھ سمجھانا چاہندے نے اللہ اللہ چھوٹے چھوٹے عذاباں دی پرواہ نہیں کی تھی اور اللہ پاک دی پکڑ آ گئی ہے
انہ بدشا ربک لشدید. اللہ پاک دی پکڑ جدوں آئیے اللہ پاک نے فرمایا موسیٰ پیغمبر اپنے بنن والے انو اپنے نال لے کر کے چلا جا. اللہ سامنے دریائے نیل آ گیا ہے. اللہ پاک فرماتے نے دیتے آسا مار سڑکاں بنا دوانگے. سڑکاں بن گئیاں گزر جاؤ گزر گئے اور پیچھے قوم فرعون نا انج کر کے سڑکاں بنیاں ویکھیاں نے نا. اللہ پاک نے انج کر کے ڈبونا سی غرق کرنا سی. انہ بطش ربک لشدید. فرعون تے قوم فرعون دے دل اندر خیال آیا کہ دریا نے جناب سانو رستہ دے دیتا ہے. موسیٰ گزر گیا ہے موسیٰ دی قوم گزر گئی ہے اسی بھی گزر جاواں گے. جدوں گزرن لگے نے نا اللہ پاک نے حضرت موسیٰ نو فرمایا آسا مارنا سڑکاں ختم ہو گئیاں دوبارہ پانی بن گیا. قوم فرعون پانی دے اندر غرق ہو گئی. انہ بطش ربک لشدید. اللہ پاک دی جدوں پکڑا جاندی ہے میرے بھائی جان کوئی طاقت کم نہیں ہوندی تکبر کم نہیں ہوندا. انہ بطش ربک لشدید. اپنے آپ نو خدا کہن والا اپنے آپ نو الہ کہن والا اپنے آپ دی عبادت کرواؤن والا اللہ پاک نے اپنی پکڑ اندر پانی دے اندر گوتے دے دے کے مارے ہے. کوئی بچان والا کوئی بچان والا نہیں. فرمایا انہ بطش ربک لشدید. اتنا بڑا متکبر ہے تکبر کرن والا اپنے آپ نو خدا کہن والا تے پانی چو اپنے آپ نو بچا سکیا. فرمایا جدو ساڑی پکڑ آ جاندی ہے تے کوئی بھی اپنے آپ نو بچا سکدا پویں فرعون ہوئے قارون ہوئے شداد جیڑا مرضی گے. اور تفسیر اندر نے ایک بات بڑی پیاری لکھی جدو رب دی پکڑ آئی نا تے پتہ کی آندے فرعون آندے لا الہ الا اللہ موسیٰ میں اللہ دی توحید تے ایمان لے کر کے ہونا اور موسیٰ دی ذات تے ایمان لے کر کے ہونا. موسیٰ تے موسیٰ دے رب تے ایمان لے کر کے ہونا میں بچ جاواں اتھوں. تے حضرت جبرائیل علیہ السلام نا اینج مٹی دا بک پریا پنجا پریا دریا دے اندرو گارے دا او دے مونچے اس طرح تن دیتا گارا کہ کتے اے نہ ہوئے کہ رب دی رحمت جوش اندر آ جائے تے اس باغی سرکش نو اس بے حیا کافر نو اللہ پاک معاف فرما کے دوبارہ زندگی عطا کر دے. مر گیا. انہ بطش ربک لشدید. اپنے آپ نو اتنا بڑا طاقتور ہون والا اپنے آپ نو رب دی پکڑ تو بچا سکیا نہیں بچا سکیا. اور اتھے دوسری بات کہ رب دی رحمت بڑی وسیع ہے. کنہ لوگاں واسطے جڑے آندے نے لا الہ الا اللہ محمد الرسول اللہ کلمہ پڑھ دینے کمیاں پیشیاں ہو جاندیاں نے اللہ سے بڑے گناہگار سیاکار خطاکار اللہ سانو اپنی پکڑ دے لپیٹے اندر تے جدے تے پکڑ رب دی آ جاندی ہے پھر کوئی چھڑان والا. اللہ اکبر. کنیاں قومہ ہو گئیاں 6. اللہ اکبر. اسیم تھوڑی جی آواز دینا ہلکی جی کھول دے زور ساڑھائی لگی جا رہے ہیں. اللہ اکبر. اللہ فرمایا انہ بطش ربک لشدید. اللہ دی پکڑ بڑی سخت ہے. آ جاؤ اللہ دی پکڑ تو پہلا اللہ دی جڑی دیتی ہوئی محلت ہے اپنی آپ دی اصلاح کر لو گناہاں تو توبہ کر لو معافیاں مانگ لو. اللہ 7ویں قوم دا اللہ دے قرآن نے تذکرہ کیتا. ایک قوم یونس گئے حضرت یونس پیغمبر دی قوم نال رب دے پیغمبر ایج کر کے اپنی قوم نو اللہ دی توحید
توحید دی دعوت دیندے نے اللہ دی وحدانیت دی دعوت دیندے نے قوم نافرمانی تے بغاوت تو بعد نہیں ہوندی رب دے پیغمبر نے واقعہ بڑا طویل رب دے پیغمبر نے اپنی قوم نو چھڑیا ہے انج علیحدہ ہو گئے اور نال فرمایا انتظار کرو تنہ دنہ دے اندر تواڈے تے عذاب آ جائے گا اللہ دی پکڑ آ جائے گی اللہ اکبر ایک دن گزرے آؤ دو دن گزرے تین دن گزرے تے جدو چوتھا دن گویا نا انج جناب والا آسمانہ تے بادل آ گیا کالا بادل بالکل ہو گیا سمجھ گئے حضرت یونس پیغمبر اللہ دے سچے پیغمبر نے کر کے اپنی زبان تو پیشین کوئی کر کے گئے نے اللہ دا عذاب آ جائے گا اللہ دی پکڑ آ جائے گی تے سامنے نظر ہوندی پئی نا اللہ دی پکڑ ہن جناب والا سارے نے عقل مندی دا مظاہرہ کیتا سوچ تے فکر دا مظاہرہ کیتا ساری قوم انج کر کے جناب اپنے گھراں چوں باہر نکلیے پرانا تے بسیدہ لباس پا لیا ہے نال اپنے جانورانوں میں لے لیا ہے ایک کھلے میدان اندر آگے نے تے آگے آندے نے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ عرشہ والیا سانو علم اس بات دا سی تیرے پیغمبر نو ٹھکرایا تیرے پیغمبر دیاں باتاں نہیں منیا اللہ سونیا سانو نظر ہوندہ پہ آئے سامنے عذاب آ گیا ہے مگر مولا ویکھنا بسیدہ لباس پا کے آ گیا پھٹے پرانے کپڑے پا کے آ گیا اپنے جانور بھی نال لے کر کے آگے بچے بھی نال لے کر کے آگے عورتاں بھی نال لے کر کے آگے عرشاں والے آؤ تم بڑی رحمت کرنے والا اللہ تو بڑیاں مہربانیاں کرنے والا اللہ سونیا معاف کر دینا اللہ سونیا معاف کر دینا اے جو دعا کر دے بینے اللہ پاک نوے ندی معافی منگنا التجا کرنا دعا کرنا گریہ زاری کرنا اپنے گناہات شرمندہ گناہ اللہ نے اس قدر پسند آئے اللہ پاک نے آیا گویا عذاب واپس کر دیتا ہے نا اللہ پاک نے انہوں اپنے اللہ پاک نے انہوں اپنے عذاب تو محفوظ فرما لیا ہے اللہ ایتھے میں ایک پیغام دینا چاہنا امریکہ والیاں امریکہ دی اندر جو آگ لگی ہوئی ہے نا انہوں پیغام دینا چاہنا جس طرح رب دے پیغمبر یونس دی قوم نے توبہ کی تیئے اللہ پاک کو معافیاں منگیاں نے اللہ پاک نے عذاب ختم کر دیتا ہے آؤ نا اپنیاں طاقتاں نہ آزماؤ اپنیاں قوتاں نہ آزماؤ بلکہ اکٹھے ہو کر کے رب دے در تھے آ جاؤ آکے معافیاں منگو اللہ سی بڑے گناہگارا اللہ بڑے سیاکارا اللہ خطاکارا اللہ پاک اس عذاب میں سے پکڑنو ختم کر دے گا اللہ انج کہہ لیے انج کیا کر اپنے رب نو میں تے معافی دا مولا طلبگار گا میں گناہگار گا میں گناہگار گا میں تا معافی دا مولا طلبگار ہاں میں گناہگار گا میں گناہگار گا تو گے مولا غفور الرحیم بڑا تو گے مولا غفور الرحیم بڑا میں تا کر دے کرم تو کریم بڑا تو گے مولا غفور الرحیم بڑا میں تا کر دے کرم تو کریم بڑا بخشش چا کر میری بخشش چا کر میری میں تا گناہگار گا میں خطا کار گا میں گناہگار گا میں خطا کار گا میں معافی دا طلبگار گا
اللہ اکبر فرمایا اِنَّ أَخْذَهُ عَلِيمٌ شَدِيدٌ۔ اللہ پاک دی پکڑ بڑی سخت ہے اور بڑی دردناک ہے۔ آؤ میرے بھائی جان، اللہ پاک دی پکڑ تو بچ جاؤ۔ اللہ پاک نے جڑی مہلت دیتی ہے نا، اس مہلت تو نجائز فائدہ نہ اٹھاؤ۔ اللہ ایتھے میں ان جناب تو انہوں ایک پیغام دینا چاہنا، اپنی بھی اصلاح کرنا چاہنا۔ قوم نوح والا گناہ میرے تیرے اندر موجود ہے، قوم عاد والا گناہ میرے تیرے اندر موجود ہے، قوم سمود والا گناہ میرے تیرے اندر موجود ہے، قوم لوط والا گناہ میرے تیرے اندر موجود ہے، قوم شعیب والا گناہ میرے تیرے اندر موجود ہے، قوم فرعون والا گناہ میرے تیرے اندر موجود ہے۔ اللہ تے آنا پھر اپنے رب نو راضی کر لے، اپنے رب کو معافیاں مانگ لے، اپنے رب دا کھیڑا کرنا۔ اللہ سونیا میں بڑا گناہگارا، میں بڑا سیاکارا، عرشہ والیا معاف کر دے، معاف کر دے۔ اللہ گل مکانا چاہنا میرے بھائی جان، اگر انہاں تے رب دی پکڑ آ سکتی ہے تے پکڑ میرے تیرے تے بھی آ سکتی ہے۔ دعا کریا کر اللہ اپنی پکڑ تو بچا لوے، اللہ پاک اپنی پکڑ تو محفوظ فرما لوے۔ رب کو معافیاں منگیا کر، اللہ کریا کر۔ بندہ تو گناہگار گئے، بندہ تو گناہگار گئے، تو رحمان گئے مولا، بندے پہ کرم کرنا یہ تو تیری شان گئے مولا۔ اللہ اکبر اینا قومہ دی تباہی دے کر کے عبرت پکڑیا کر۔ اللہ دا قرآن فرمایا فَاتَبِرُوا یا اولی الابصار۔ اللہ پاک فرمانے نے انہاں قومہ دی تباہی دے کر کے، انہاں قومہ تے جڑی پکڑ آئی ہے، انہاں قومہ تے جڑا اللہ دا عذاب آیا ہے نا، اس عذاب نو، اس پکڑ نو دے کر کے عبرت حاصل کریا کر۔ قوم نوح، قوم عاد، قوم سمود، قوم لوط، قوم شعیب، قوم یونس تے قوم فرعون، انہاں قومہ دا تذکرہ سن کے عبرت حاصل کریا کر۔ اور آج کل حالیہ دنہ دی اندر جو امریکہ دا حال ہے، ادھ تو عبرت پکڑیا کر، اور جنازیاں نو وے کر کے عبرت حاصل کریا کر، میتاں نو وے کر کے عبرت حاصل کریا کر، اللہ موتاں نو وے کر کے عبرت حاصل کریا کر۔ اللہ انہاں جنازیاں نو ویکھ کر کے عبرت حاصل کریا کر، لوگاں دے دن بدل دے ویکھ کر کے عبرت حاصل کریا کر۔ اللہ انج کہہ لیے، اللہ انج کہہ لیے، اللہ اکبر۔ پیڑی سنگت وفا نہیں دیندی، پیڑی سنگت وفا نہیں دیندی، بے حیائی حیا نہیں دیندی، بے گیائی گیا نہیں دیندی، قصور بندیاں چ ضرور گندے نے، قدرت ایمیں سزا نہیں دیندی۔ فرمایا فَاتَبِرُوا یا اولی الابصار، فرمایا اللہ دی پکڑ، اللہ دے عذاباں نو ویکھ کر کے عبرت حاصل کریا کر۔ آخری حدیث سنو تھی، اس تو بعد میرا سلام سیدنا انس رضی اللہ تعالی عنہ کو اینج کر کے حضرت سہل بن ابو امامہ رضی اللہ تعالی عنہ کو اینج کر کے ملن واسطے آئے اپنے استاد حضرت انس نو ملاقات ہوئی، سلام دعا گون تو بعد اینج کر کے حضرت انس نے اپنے نال اپنے شگرد نو سواری تے بٹھایا، سفر ہوندا پیا ہے، جاندے پے نے ایک بستی آئی، اے ویکھنا دراج تکبر نہ کریا کر، سینہ چوڑا نہ کریا کر، اپنے مال تے غرور تے تکبر نہ کریا کر۔ جدو رب دی پکڑوں دیئے نا ادو قد پوت جسامتاں کچھ نہیں کر دیاں، مال طاقتاں کچھ کم نہیں ہوں دیاں۔ اینج جاندے پینے رستے اندر ایک بستی آئیے نا، بستی دا نام و نشان مٹ گیا ہے نا، اینج دیواراں کھڑیاں نے تے چھتاں اینج زمین تے ڈگیاں پہیاں نے، بے آباد علاقہ نظر ہوندہ ہے نا، چڑیاں پرندے کوئی جناب والا بولتا نظر نہیں ہوندہ، اینج جناب
سنسان علاقہ نظر ہوندہ ہے محسوس ہوندہ ہے کدی ایتھے ساڑھے ورگے لوگ آباد سڑنا محسوس ہوندہ ہے نا کدی اس شہر اندر لیٹا تے کم کمے جگ دے نظر ہوندے سینا محسوس ہوندہ ہے نا کدی اس علاقے دے اندر لوگ یشیاں ماریا کر دے سن لوگ اپنی دولت تے بڑا مان کریا کر دے سن حضرت انس فرمانے نے سہل بن ابو امامہ گل سننا میرا شاگرد جاننا ہے بستی دا حال انج کیوں بنے ہے جاننا ہے تھے کون لوگ آباد سننا حضرت سہل بن ابو امامہ عرض کر دینے استاد جی توانو بہتر بتائے نا میرے تو علم اندر نہیں فرمایا میرا شاگرد گل سننا اس بستی اندر 13.5 لوگ آباد سننا مگر انہاں دے اندر بیماری تکبر دی آگئی انہاں دے اندر بیماری غرور دی آگئی انہاں دے اندر بیماری طاقت دی آگئی انہاں دے اندر بیماری اپنے مال دی آگئی اپنے مال دی آگئی سانو کچھ نہیں ہو سکدا سانو کوئی پوچھ نہیں سکدا اسی دنیا تو جا نہیں سکدے اسی دنیا دے ٹھیکے دار انہا بدشاہ ربی کا لشدید فرمایا سہل بن ابو امامہ جدو رب دی پکڑ اس قوم تھی آئیے جدو اللہ نے پکڑ لیا ہے فرمایا سہل بن ابو امامہ آج ویکھنا نام و نشان مٹ گئے نے آج ویکھنا گھر ویران ہو گئے نے آج ویکھنا اس علاقے دے اندر کوئی پرندہ بھی نظر نہیں ہوندہ پیا کوئی جانور بھی نظر نہیں ہوندہ پیا فرمایا انہا قید متین فرمایا لوگو اللہ دی پکڑ بڑی مضبوط ہے اللہ دی پکڑ بڑی سخت ہے اللہ نے جڑی مولت دیتی ہے نا اس مولت کو فائدہ اٹھا لے اللہ نورادی کر لے اللہ نورادی کر لے اللہ پاک نورادی کر لے وگرنہ انہا بدشاہ ربی کا لشدید جدو رب دی پکڑا جاندی ہے جدو رب ڈوراں کھچ دینا جڑیاں ٹلہ ملیاں نے اللہ جی کر کے جدو ٹل ختم کر دینا او دو بندہ دائیں بائیں بڑی دوڑن دی کوشش کر دے پھر کوئی دوڑن دا فائدہ نہیں ہوندہ رب دی پکڑ تو کوئی بھی طاقت بچا سکتی فرمایا انہا بدشاہ ربی کا لشدید فرمایا لوگو میری پکڑ بڑی سخت جے تے آؤ میری پکڑ تو پہلا جو سی توانو محلت دیتی ہے اس محلت تو فائدہ اٹھاؤ کلمہ پڑھو نماز پڑھو ذکر اذکار کرو توبہ کرو تے جدو ساڑی پکڑ آ جائے تے پھر ساڑی پکڑ تو کوئی بچا سکدا اللہ دے حضور دعا ہے جو سنیا سنایا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے اور اللہ پاک سانو اپنی پکڑ تو محفوظ فرمائے اور جو اسی گناہ کیتے نے اللہ ساڑے گناہوں معاف کر کے جہنم تو بچا کے جنت دا داخلہ نصیب فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین.